پارٹیشن نال جڑیاں کئی کہانیاں تسیں سندے او، لیکن کجھ کہانیاں ایسیاں ہوندیاں نیں جیہڑیاں تہانوں روک لیندیاں نیں اور اوہ آکھدیاں نیں کہ مینوں کھوجو، مینوں لبھو۔ تے آئے سی اسیں ایتھے بمبیاں دے قلعے، اور ایہہ موڑ کھنڈا the area ہے، اور بیٹھے آں ایس ٹائم اسیں منظور حسین بھٹی صاحب ہوراں دے ڈیرے۔ تے گل ایہہ کر رہے سن کہ ایتھوں دا اک بندہ سی پارٹیشن دے ویلے، جیہڑا سکھ سی، اور اوہدا ناں سی بلبیر سنگھ جی۔ بلبیر سنگھ۔ بلبیر سنگھ فیر بعد وچ اکبر علی بندا ہے۔ مسلمان ہون توں بعد۔ تے مسلمان بندا ہے۔ ایہہ کیویں مسلمان بندے نیں، ایہہ دسن گے تہانوں منظور حسین صاحب۔ تے فیر اوہناں دا کجھ ریکارڈ وی ایہناں دے کول ہے، اوہ وی تہانوں دکھاواں گے۔ جی منظور صاحب۔ تاں فیر ایہہ پارٹیشن نوں رہ گئے ایتھے۔ اس توں بعد فیر ایہہ وے کہ ایہہ وی پنڈ زمین سی، فیر اوہ اپنا بڑا پنڈ تہانوں میں دسیا اے، ہاں جی، دیوان دا کوٹ۔ ٹھیک اے۔ دیوان دا کوٹ وی ایہنوں کہندے نیں، اوہ نال جیہڑا کھیڑیاں دے کول۔ جی، جی۔ ایتھے وی ایہناں دا رقبہ سی۔ فیر ایہہ لاہور، مطلب اے کہ شفٹ ہو گئے۔ لاہور ای فیر ایہناں نے شادی کیتی۔ ٹھیک اے۔ اوہ خاتون جیہڑی آ، اوہدے چوں فیر ایہدی اولاد نہیں ہوئی۔ فیر اوہ ایہہ کہ اس پنڈ چ اوہناں دا مسلسل آن جان سی، ایتھے رہائش وی سی، مکان سی اوہناں کول بڑا وڈا۔ ٹھیک اے۔ تے اوہ جدوں عورت the death ہو گئی اے، تے ایہہ فیر ایہناں the death ہوئی اے تقریباً میرا 88 دے وچ۔ ٹھیک اے۔ تے اوہ فیر لاہور فیر چھڈ کے، اوہدی وائف ڈیتھ ہو گئی، فیر پکے ایتھے آ شفٹ ہو گئے۔ فیر ساڈے کول 4-5 سال۔ ایہناں دی اولاد نہیں سی؟ اولاد نہیں سی۔ اچھا، تے کتنی کو ایہناں دی زمین سی جیہڑے اکبر علی بنے بلبیر سنگھ؟ ایہہ ایہناں دی زمین میرا خیال اے کوئی ایتھے ہوئے گی۔ ہاں۔ کوئی 100 کو ایکڑ دی زمین ہوئے گی۔ ٹھیک اے۔ 100 ایکڑ۔ اس طرح محبت والے سی زمین۔ ٹھیک اے۔ محبت والے اوہ پنڈ چ زمین سی۔ جی، جی۔ اوہ فیر جیویں جیویں مطلب ضرورت پئی، فیر ویچ ویچ کے تے اوہ اپنا سلسلہ چلاندے نیں۔ ٹھیک اے، تے ایہناں دا کجھ تہاڈے کول زمین دا کجھ ریکارڈ وی ہے؟ ہاں، جو ہے۔ اوہ وی پلیز اگر سانوں دکھاؤ تے۔ ہیلو۔ ایہہ ہے جی اوہناں دی زمین the record, تسیں کجھ پڑھ کے اگر دس دیو۔ ایہہ سر ایہہ ہے جی، پہلی اوہدی ہے بلبیر سنگھ عرف محمد اکبر ولد دیوان سنگھ۔ ٹھیک اے۔ ہاں، ایہہ ایہناں دا ایہہ ہے زمین جیہڑی سی بیسک، فیر جیویں جیویں نال ویچدے رہے نیں، اوویں اوویں انتقال رجسٹریاں نیں۔ ایہہ ویکھو نا، آ رہیا بلبیر سنگھ۔ جی، جی۔ محمد اکبر، ایہہ سارا ایہناں ایہہ رجسٹری پارٹیشن توں بعد دی جیہڑی ہے؟ ایہہ پارٹیشن دے بعد جیہڑی ایہہ بنی سی جمع بندی۔ جمع بندی اوہ ہے۔ ایہہ جیویں جیویں مزارعے سی، اوہناں دے نام وی ہیگے نیں۔ ٹھیک اے۔ فیر اوہ ایہناں بعد چ سیل کیتی۔ ہاں، ہاں، ہاں۔ مختلف لوکاں نوں۔ فیر اسیں وی ایہدے چوں کوئی رقبہ خریدیا۔ ٹھیک اے۔ ہاں۔ تے ایہہ بلبیر سنگھ جیہڑے سن، ہاں جی۔ ایہہ کدی، ظاہری جیہی گل اے، تہاڈے نال تے ایہناں دا بڑا تعلق سی۔ تے ایہہ کدی ایہناں دے جیہڑے نال دے لوک سن، جیہڑے چلے گئے اوتھوں، اوہناں نوں یاد تے ڈیفینیٹلی کردے ہون گے۔ ہاں، اور اپنے، یاد کردے نیں۔ لیکن اپنے فیر چونکہ مسلمان ہو گئے، ہاں۔ ایہہ فیر ایتھے ای رہ گئے۔ ایتھے رہ گئے۔ تے قبر میرا خیال اے انڈیا نہیں گئے۔ انڈیا نہیں گئے؟ کدی وی نہیں گئے، بھائی ایہناں دا آندا رہیا۔ اوہناں دے بھائی آندے رہے۔ بھائی آندے رہے۔ تے اوہناں دی فیر قبر ایتھے ای، ایسے پنڈ دے اندر ای۔ لو جی، تہانوں قبر وی دکھاواں گے، ہاں۔ تہانوں لے کے چلدے آں اوتھے تے اوتھے فاتحہ خوانی وی کراں گے۔ ہاں۔ ایس ٹائم میں موجود ہاں اکبر علی دی قبر تے، جس دا نام بلبیر سنگھ سی۔ ولد دیوان سنگھ۔ ولد دیوان سنگھ۔ تے ایہہ کدوں، اپنا منظور حسین صاحب، کدوں ایہناں دی وفات ہوندی؟ 88 چ۔ 88 وچ ایہناں دی وفات ہوندی اے۔ اور ایہہ جیہڑے بلبیر سنگھ سی، جنہاں دا ناں اکبر علی بنیا، اوہ فیر لاہور اوہناں دی شادی ہوئی۔ اس توں بعد فیر اوہناں دا رہنا جیہڑا ہے، پنڈ آنا جانا رہیا۔ اور اس پنڈ نال چونکہ اوہناں the connection سی، تے ایتھے ای فیر اوہناں دی ایہہ قبر جیہڑی ہے، ایہہ بندی اے۔ سو جس مٹی دے وچوں اوہناں دا جنم ہوندا ہے، اس مٹی دا حصہ بنے۔ تے منظور حسین صاحب، ایہہ پنڈ دے فیر لوکاں نوں ساریاں نوں پتہ اے؟ سب نوں پتہ اے۔ سارے جاندے نیں؟ سب جاندے۔ تے ایتھے فیر سارے لوک آندے رہندے نیں فاتحہ خوانی کرن واسطے؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ اک ایہہ احاطہ جیہا بنیا ہویا اے، ہاں۔ ایہہ اگر اسیں دیکھ رہے ہاں تاں ایہہ تہاڈی فیملی the احاطہ اے؟ ہاں جی، ہاں جی، ایہدے وچ چاچا میرا، اک میری پھپھی اے۔ اور پچھے تہاڈے باپ تے تہاڈی، جی جی، والدہ دی قبر اے۔ ہاں جی، والد دی۔ سو تسیں، بھائی دی۔ اچھا، اچھا۔ ہاں۔ سو تسیں اس نوں اپنی فیملی the حصہ ای سمجھیا؟ ساڈا تے چاچا سی، نال آکھدے سی کہ۔ واہ، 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 واہ۔ ساڈا فیملی the member سی اوہ۔ بڑی خوبصورت۔ بڑی خدمت کیتی اے سر، بے پناہ سی۔ ہاں، ہاں، ہاں۔ 5-6 سال ساڈے کول ای اوہ زندہ رہے نیں۔ ہاں۔ ہاں جی۔ سو ایس ٹائم نا دل وی اوہ جیویں اک بندے دا بھر آندا اے کہ کس طرح دیاں سٹوریاں نیں، پارٹیشن نے کیویں کیویں بدلیاں ساریاں چیزاں، تے کیہڑے لوک جیہڑے ایتھوں دے مالک سن، اوہ کتھے گئے، تے فیر کیویں کیویں سارے جیہڑے آ لوکاں نے چونکہ زندگی گزارنی ہوندی اے، تے اپنی زندگی دے وچ اوہناں نے کی کی چیزاں دیکھیاں۔ ایس قبرستان دے اندر اگر تسیں آؤ تے دسو سر، پنڈ دا نام اک واری ہور تسیں دس دیو وی کیہڑا پنڈ اے؟ ناں قلعہ بھمبیاں دا۔ ٹھیک اے۔ کاغذاں چ قلعہ دھرم سنگھ۔ ہاں۔ تے موجودہ دا صدیق آباد۔ ایتھے ہے جی ایہہ۔ تحصیل ننکانہ، ڈسٹرکٹ ننکانہ۔ ایہہ موڑ کھنڈا توں اگے پنڈ پیندے نیں، پکا قلعہ توں دن لہندے والے پاسے اگر آئیے تے ایہہ بھمبیاں دا قلعہ ایہہ ہے۔ اگر تسیں اس قبر تے آنا چاہندے ہو تے تسیں اس ایریا دے وچ آ کے منظور حسین صاحب بھٹی یا کسے وی اس پنڈ دے ایریے دے کسے وی شخص توں ایہناں دے بارے جان سکدے ہو۔ ایہہ جیہڑی قبرستان دی زمین ہے، ہاں جی، ہاں جی۔ ایہہ جیویں کہ تسیں دس رہے ہو، ہاں جی۔ ایہہ فیر اوہناں دی، اکبر علی صاحب دی ایہہ زمین دتی ہوئی؟ اوہناں نے دتی سی ایہہ دربار نوں۔ اس دربار دے ناں لوائی سی؟ تے کتنی زمین ناں لوائی سی؟ ایہہ ہوئے گی میرا خیال کوئی 4-5 ایکڑ۔ 4-5 ایکڑ زمین دے دتی سی۔ تے باقی اوہ وڈے زمیندار سن۔ ہاں جی۔ تے اولاد اوہناں دی نہیں ہوئی۔ تے فیر اوہناں دی زمین جیہڑی اوہ کتھے گئی؟ سیل کردے رہے، جیویں لاہور رہندے رہے نیں۔ ٹھیک اے۔ تے جدوں پیسے دی ضرورت پئی، محبت والے، دیوان دے کوٹ، ساری زمیناں آہستہ آہستہ ویچدے رہے نیں۔ ننکانے وی جیہڑا گردوارہ اے، جی۔ اوہدے کول زمین ہیگی سی۔ اوہ وی اوہناں لوکاں قبضہ کر لیا۔ ٹھیک اے، اوہ کسے ہور لوکاں نے اپنا قبضہ کر لیا۔ اور ایہہ زیادہ زمین جیہڑی ہے، ایہہ اپنی زندگی دے وچ ہی ایہناں نے سیل کر دتی سی۔ تے جدوں ساڈے کول 4-5 سال، جی۔ اودوں کوئی زمین نہیں سی اوہناں کول، اس توں پہلے سیل کر چکے سی۔ اچھا، اودوں سیل کر چکے سی سارے۔ تے ایہہ جیہڑا دربار شریف پچھے سر نظر آ رہی اے، آ جاؤ، آ جاؤ، اگے چلدے آں۔ ایہہ دربار شریف دا کی ناں اے جی؟ کنہاں دے ناں دا؟ بخاری۔ عبداللہ بخاری۔ عبداللہ بخاری۔ عبداللہ بخاری صاحب دے ناں دا اے؟ ہاں، ہاں۔ تے ایہہ کنا کو اندازاً پرانا ہوئے گا دربار شریف؟ ایہہ سارا پری پارٹیشن اے، پارٹیشن توں پہلے دا۔ اچھا، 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 اچھا۔ پارٹیشن توں پہلے دا۔ اور اس دربار شریف دے ناویں جی، اکبر صاحب نے کوئی دس رہے نیں کہ زمین 4-5 کلے جیہڑے ہن، اوہ ناں کر دتے سن۔ اور اس ایریے دے وچ اک ہڑھ وی آندا اے بہت وڈا، کیونکہ راوی دے بالکل اپر پنڈ اے۔ ہاں۔ اور ایتھے تک کہندے نیں کہ پانی آندا اے۔ اور ایہہ جیہڑی دربار شریف توں اگے ایہہ فیر پانی نہیں سی، ایہہ پچھے پچھے جیہڑا پانی اوہ رہیا سی۔ ہاں، ایہہ دو پرلے پاسے اک دربار اے۔ اچھا، اچھا۔ یعنی ایتھے اک بریک لگ گئی، باقی تے پنڈ سارا ڈھہ گیا سی۔ ہاں، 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 ہاں۔ تے اس پنڈ دا رقبہ اس سائیڈ تے وی اے راوی توں تے پرلی سائیڈ تے وی اے؟ ایہہ دریا والا اے۔ جی، جی، جی۔